بسم اللہ الرحمن الرحیم اللہم قرن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابیہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا وندلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد ذکر پاک دست کے سادات عظام دیئے پرخلوص صفحہ ازا قبول فرما بانی مجلس باوسی جویش شاہ صاحب نو نال خاندان بیرامن دے اولاد دے دوستان دے اہل علاقہ دے آباد و شاد فرما انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرما اعلی علیین اچ مقام عطا کر تمام عزاداران امام حسین علیہ السلام دے جو نیک مقاصد ان میں حقیر سمیت پورے فرما ہاتھ بلند کرے سو آمین طاقت نہ لاگ سو مالک ساڈے وارث دا جلد ظہور فرما آمین اکھائے مالک ساڈے امام دا جلد ظہور فرما جیڑے ہاتھ بلند ہوئے امام دے قدمت لگے سائیاں دے ویڑے وسن گھر آباد ہونا مالک تو کریم رحیم تیرے عاشق حسین دے ذکرے میرا مالک رحم فرما کرم فرما اللہم صلی علی محمد وآل محمد دعا مندی قبولیت واسطے بارہویں شہنشاہ دے ظہور واسطے بلند صلوات سادات عظام دے جتنے جملہ مرحومین انہاں دی بلندی درجات واسطے اونچی صلوات پڑھو سارے آرے عرض ہے کہ اس ذکر نہ اکثریت دا محتاج نہ ساؤنڈ سپیکر دا محتاج نہ اس موسم دا محتاج جی میں اللہ دی پاک نماز نیت دی محتاج ذکر حسین نیت دا محتاج اور نیت علی عزادار خلوص علی عزادار صاحب معرفت صاحب عقیدہ عزادار تشریف فرما موسم تو بے نیاز ہو کے صلوات اتنی بلند پڑھو جتنا اللہ نے 14 کو بلند بنا کے بھیجا آؤ بسم اللہ جی آؤ بسم اللہ جی میرے عزت علی بھائی جناب چودھری جاسن جنوی صاحب مالک زندگی کرنے قدم با قدم مالک ہر مدہ دی حفاظت فرما اجازت ہی باقاعدہ آغاز کریے ذکر دی صلوات ہی کا پڑھو جڑی توجہ دا ثبوت بڑھ جائے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات باواز بلند مرشد تھوڑا میک دواز کھلائے جائے الحمدللہ اے رب العالمین الصلاۃ والسلام من کا
نہ نبی الوادم بین الماء والتین سونی صلوات یا رب وسع جہان تے دل بار حسین دا ذکر دے صدقے خلوص علی صفحے ازائے عادات میں اپنے دادے کے قتل بھی صفحے ازا بچھائیے کون حسین جبریل دے پرد سمرال حسین محمد مورد سوار حسین کتنے دل لگ دی بسم اللہ کرا جی بھائی مسافر حسین اللہ راسی حسین بے وطن حسین بھیڑی دمان حسین بہن میرا راضی رحمت یہ حقیقت دی بابا جی عزاداری ہے یہ حقیقت دے آنسویں یہ حقیقت دا پرسا ہے بے وطن حسین اللہ راسی حسین بھیڑی دمان حسین کہے کو کچھ نہ کھڑا لا حسین جوانی ہو کہے گا میں کھڑی ہے اچھا واجہ دو رہنا بے وطن حسین اللہ راضی حسین بھیڑی دمار حسین کہے کو کچھ نہ کھڑا لا حسین خلوص ہے اتائی روندیا کی دلال دعا جمگو شلا بارو آوے اے ظلم ختم ہوئے بھیڑی کو بھرا ملے او بھیڑ بھرا کوان ملے جڑی 1400 میل پہاڑا میں سفر کرے دی رہی تیرا ذات نہیں ملی میں قربان جاواں سیدہ راضیوں میں باہر آوے اصغر دی ماں دھوپ ٹوٹی کے چھات باوے سونی دعا اکبر کھارے چڑھے او بھیڑ بھرا دپل بدے جڑی اکبر دے پھیرا تے مورا گیا دی آئی اکبر بھیڑ رول گئی میں قربان فرمان باوجی میں اکثریتی سادات دیئے جتنے سید بیٹھے ہو بزرگان دے فرمانی میں مظلوم دی مجلس یا تیاری تو شروع کرو یا حسین دے سونے علی اکبر تو اجازت دے
اکبر تو شروع کرنا جکو علی دیا دیا 18 سال برکیا چپا لے واہ حسین واہ حسین آدھا پیا پاڑی سجڑ بلائے ہاتھ نہ پبا اس تے اکبر دا بیٹھا خاک تے جانے جانے دکھیا ہاتھ نہ پبا اس تے اکبر دا بیٹھا خاک تے جانے جانے دکھیا گل اگلی ہے بابا جی جڑی رویں دیئے سیدہ دی دلان تو پہلے او جنگ مکویسی میں گھوڑا سی عباس پھرائے اونا تو حسین میں ہو ساکن ویسی آیا جی اچھا بسم اللہ اچھا بسم اللہ کران اچھا بسم اللہ جی بسم اللہ چاچا جی دعائیں کر دے رہو سونے آسو پیان پاروی ہاتھ نہ بابا اس تے اکبر دا بیٹھا خاک تے جانے دکھیا دیدھر تو پہلے جگ مکویسی میں گھڑا سباس پھرائے نہ تو حسین میں ہو سکن ویسی آیا ڈیڈوین بقایا مقصد ہنجے پہاڑ پورا لے ہوئے اکبرے جند موت رونی جند لاؤڑ تے بابے دی بابا جی دید مک گئی علی دیاں چادرہ ڈھلیاں نبی فقیر بن گئے نبی فقیر بن گئے مضمون دا وقت ہی نہیں عزت ہے دردی قسم پھپیاں رونیاں رہیاں بہناں رونیاں رہیاں ماں روندی رہ گئی آخری سلام کیتے اکبر نے بابے دا دسامنا چلن بابا جی بڑھڑے پیو جوان بچڑے گھٹوں رکھی میں اے کرو تمہیں بہن سناواں اکبر کو چور کے ہے وہ موت دے پاسے شابار ہجردہ سائے گئے رونے کیوں آئے میدان دیوائے نیا تونی پیو کھانڈ پتر دینے دا رہ گئے سن سو جدہ اکبریا کی اللہ پی آوات بے وسطرنا یا حسین جدہ اکبریا کی اللہ پی آوات بے وسطرنا میں سب کے جاوہ وجہ پوچھ دئی پتر قاتل تو میرا اکبر